دعوت دینا کہ صدائیں درودوں کی آتی رہیں گی، صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ صدائیں درودوں کی آتی رہیں گی، صدائیں درودوں کی آتی رہے گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ بلا تاخیر خطیب پاکستان وعظ خوش بیان، خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، جناب محترم قاری محمد اختر زمان عطاری رضوی صاحب کو دعوت خطاب دوں گا۔ ان کے قبل ایک زوردار نعرہ لگائیے، جاگا کا ثبوت دینا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، خطیب اہل سنت۔ الارض والسماء والصلاة والسلام على سید الرسل واشرف الانبیاء وعلى آلہ وصحابہ کثیرا کثیرا، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، آمنت باللہ صدق اللہ العظیم۔ اللہم صلی علی محمد عبدک و رسولک و صلی علی المؤمنین والمؤمنات وبارک علی محمد و آل محمد و صحاب محمد و ازواج محمد و اولاد محمد، صلاۃ و سلاما علیک یا سیدی یا رسول اللہ، وعلى آلك وصحابك يا سیدی یا نور اللہ۔ چاہتے ہو تم مگر نکھرا ہوا فردہ کا رنگ، سارے عالم پہ چھڑک دو گنبد خضرا کا رنگ۔ سونے پیارے مسلمان بھائیو، نبی کریم علیہ السلام دے پیارے ابا جان، پیاری اما جان، آپس میں جڑی انہوں دی ملاقات ہوئی صرف 3 دن ہوئی۔ جمعے دی رات سی جدوں سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی اما جان دے پیٹ مبارک وچ حضور دا نور آ گیا۔ جدوں حضور دا نور آ گیا، 3 دن دی ملاقات ہوئی، ابا جان تجارت لے گئے مدینہ پاک وچ، طبیعت تبدیلی آئی، ناساز ہوئی، اتھی اللہ نو پیارے ہوئے، اتھی آپ دا مزار بن گیا۔ جدوں حضور دی امی جان نو آپ دے دادا جان حضرت عبد المطلب نے گھر وچ لے آندا، عورتاں دا اپنا مزاج ہوندا ہے، اے مڑ ویکھ دیاں نے کوئی نویں عورت آوے، ویکھ کے مڑ گلاں بھی کر دیاں نے، انہاں کہ چنگی تے بڑی ہے، سونے میں بڑی ہے، شرم و حیاڑی بھی بڑی ہے، نیک پاک بھی بڑی ہے، پر ایک گل دی سانو سمجھ نہیں آؤندی، گھر والا اللہ نو پیارا ہو جاوے تے موڑ مگروں عورت خوشبواں لاوے، ایک گل سمجھ چ نہیں آؤندی۔ گل نکل گئی۔ آپ دے دادا جان نو حضرت عبد المطلب نو جدوں اس گل دا پتہ لگیا
تے اپنی نو نو سدیا تے سد کے آکھیا بیٹی اجے کل تے حضرت عبداللہ اللہ نو پیارے ہوئے نے تے خوشبوئاں لاونیاں مڑ تیرے منہ تے تے نہیں نہ گل پوندی آپ آکھدیاں نے بابا جان خوشبوئاں تے میں لاندی کوئی نہیں تے مینوں ایڈی لوڑ بھی کوئی نہیں جدوں دی ملاقات تیرے حضرت عبداللہ نال ہوئی ہے نا تے ان دے متھے والی چمک میرے پیٹ وچ آئی ہے ادوں دا میں ساہ لواں تاں وی خوشبو آندی ہے تے جے ہوا میرے نال لگ جاوے تے او بھی خوشبو بن جاندی ہے سبحان اللہ تے جے مینوں کوئی پسینہ آوے تے تاں وی خوشبو آندی ہے میں لاندی کوئی نہیں اے اندر خوشبو والا آ گیا ہے سبحان اللہ اللہ اکبر تے بابا جی پوچھتے ہیں تین مڑ کیویں کیویں پتہ لگیا ہے ساڈا نظام اور ہے تے سونے محبوب دا نظام تے اور ساڈے باڑ مٹی تے بندے نے تے ماں دے پیٹ وچ جویں جویں دے اگاں گاں مڑ وددے نے مٹی وددی ہے تے پیٹ بھی وددا ہے تے سونا تے سی نور تے سونے دی امی دا پیٹ ودھیا ہی نہیں نہ کوئی بار محسوس ہویا نہ کوئی دل خراب ہویا نہ کوئی چکر آئے نہ دل گھبرایا نہ طبیعت بے چین ہوئی بلکہ سونا آیا تے چین آ گیا سبحان اللہ ہون پتہ کیویں لگیا کہ پیٹ وچ سونا آ گیا ایک علامت دے وے کہ خوشبوئاں ہوندیاں نے دوجی اے وے کہ رات پیندی ہے سونے دی ماں فرماندی ہے مڑ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سونے چہرے آڑے اللہ دے نبی تے رسول ہوندے سبحان اللہ ناڑے آ کے مینوں سلام آکھدے نے تے ناڑے آکھدے نے تیرے پیٹ وچ جڑا آ گیا ہے نا اے کوئی معمولی تے نہیں نا اے ساڈا نبیاں دا سردار ہے سبحان اللہ اس کر کے اسی تینوں سلام بھی کرنا آیا ہے تے تینوں نال بشارت تے مبارک بھی دینے سبحان اللہ اکبر اور بی بی پاک فرماندیاں نے دوسری علامت سی کہ جدوں میں راتی سوندی سی اکھاں بند ہوندیاں سی تے اللہ ہو دیاں آوازاں ہوندیاں سی تے جدوں میں اکھ کھولنی ویکھنا کوٹھا میرا کلا ہے دروازہ لگیا ہے کوئی ہور بندہ کول ہے نہیں تے یہ آواز کدھروں آ گئی تے میں پھر لمیاں پہنا تے پھر آواز آنی تے پھر اخیر آواز آنی اما جی تسی سو جاؤ اے کوئی اور نہیں ذکر کردا اے جڑا تیرے پیٹ وچ رب دا محبوب ہے او اپنے رب دا ذکر پیا کر سبحان اللہ وہ اپنے رب دا ذکر پیا کردا ہے اس کر کے میرے دوست سونے محبوب نو رب نے انج دیاں شاناں دتیاں انج دا مقام دیتا کہ ماں جڑی سی کدے خوشبوواں تے کدے چانن تے کدے نبیاں دیاں زیارتاں تے کدے مبارکاں تے کدے بشارتاں تے کدے اللہ ہو دیاں آوازاں ہوندیاں ہن آوانڈ گوانڈ دیاں رڑیاں وہ تے بڑی خوشبوواں رہی ہے آکھیا نہیں آمنہ پاک اسی جو جانیاں پانی دے گھڑے لے کے کوئیں تو بھرے نہ تے آج تم ہی سڑے نہ جا تے آپ فرماندی ہیں نہیں میں نو شرم ہوندی ہے باہر جاندے ہویا تے انہاں کہ لے کیڑی گل ہے اسی آڑے دوڑے ہو جساں تے اسی تو ہاں ڈھیر ساریاں تے تینوں وچ لگو نہیں ساں تو وچ لگی جاویں تے ایویں اسی لگو کے لامتے ہو جساں تے تو ایویں ہی ساڈے نال گڑا بھر لویں شگلو شگلی جاواں گے تے آواں گے اپا نویاں نویاں بلانیاں بنیاں ساڈی گل مندا ہے اج ساڈے نال چل تے حضور دی امی جان چل تیار ہو گئی تے انیاں جو آدیاں پہ چلو چلیے تے جدوں گھروں نکلیاں اگیوں پتھریلا علاقہ سی تے مڑ جناب علی اوتھے کوئی نہ کوئی پتھر دا روڑا کوئی نہ کوئی پتھر دا ٹکڑا بھی رستے وچ سی ہن آڑے دوڑے مکے دیاں عورتاں تے وچ سونے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی پاک امی جان سیدہ آمنہ پاک ہن تریاں جا رہی ہیں او جناب پیراں ویکھدیاں نے کہ سونے نبی دی ماں تردی کیویں ہے تے جو کوئی پتھر آوندا ہے نا پیر دے تھلے اور روح وانگ بہ جاندا وے تاکہ نبی دی ماں نو تکلیف نہ ہوے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ
عقیدہ اہل سنت. حیران ہوندیاں نے اے پیر عجیب نے کہ پتھر تھلے ہوندا ہے ان دا کم تے پیر نو زخمی کرے اے دا کم میں پیر نو تکلیف دے تے اے جناب علی انج ریشم وانگ آٹے وانگ تھلے بہ جاندا وے ان دی جرت نہیں ہے کہ حضور دی ماں دے پیر نو تکلیف دے. اے پتھر بھی جاندا سی کہ اے جڑی بی بی جا رہی ہے نا اے کوئی عام بی بی نہیں ہے اے نبیاں دے امام دی ماں ہے. کنواں آ گیا واری واری ساریاں نے رسی پکڑی ڈول کھچے گھڑے بھرے جدوں واری آئی نا سونے دی ماں دی انہوں نے اپنی رسی پھدی ڈول لاگے کیتا کنارے تے آئیاں نا تے تھلے جھکیاں پانی کھچن لئی جدوں پانی نے ویکھیا ہے آ کون ہے اے تو سونے دی ماں آ گئی تے پانی آپ دا نچ دویا کنارے تے آ گیا نالے سلام کرتا ہے نالے آ رہے بھلا توانو نہ میں تھلے جھکن دینا بھلا توانو نہ چھکنا پوندا ہے میں ہاں پانی تے بنیا ہاں محمد عربی دے صدقے حضور نہ ہوندا تے پانی پانی نہ ہوندا تے جیویں کر کے اے نبیاں دا نبی ہے تے اپنی امت دا نبی ہے تے ساری کائنات دا نبی ہے زمین آسمان والےاں دا نبی ہے کائنات دے ذرے ذرے دا نبی ہے اوویں میں پانی دا بھی نبی ہے اس کر کے محمد عربی دی ماں میرا سلام بھی ہوئے تیا غلام تیرے قدمہ چا حاضر ہے تو گڑا پا سبحان اللہ. انج دا مقام انج دا مرتبہ انج دا شان حضور دی امی جان دا جو ہی پیٹ اچ سن آیا تے مڑ رنگ لگن لگے ویڑا لنگتا گیا اگے اگے بالآخر گھڑیاں آ گئیاں سونے دی امی جان فرما دیا نے کہ پھر او رات آ گئی جیڑی رات اگو صبح صادق سونے نہیں آنا سی سبحان اللہ. او تو آڈر ملیا جبریل نو کہ پوری کائنات وچ کوئی بندہ ونگا چپا نہیں ہونا چاہیے سارے ہی راضی ہونے چاہیے تو پوچھ لینا جنہوں جڑی جڑی شے لوڑ ہے ہن پیڑے لے لو میرا محبوب آؤے تو مڑا ہر کوئی ہستا ہی ہوئے. سیرت دی کتابوں میں لکھا ہے جبریل امین نے اعلان کیتا تے ہر کسی نے سن لیا. اللہ اکبر. ساڈے کول ایتھے کوئی اعلان نہ کرے دیگ کیتی ہے 11ویں شریف دی جے لنگر لینا ہے لے لو تو ساڈے باڑاں نو بھی ایڈی شور ہے کہ غوث اعظم دے ناں دا لنگر کھائی دا ہے تے بھج کے جائی دا ہے تے دیر نہیں لائی دی. سبحان اللہ. او بیلی دے ہتھی کوئی شاپر آوے کولی آوے پیالہ آوے تو جناب علی لگا ہوندا ہے تو بڑیں دے لین ہی نہیں بے سجنہ دے ناں دا لنگر ہے ایک دوے تو اگو ہو کے لگے. سبحان اللہ. تے جدوں اعلان ہی انج دا ہو جاوے کہ صرف چاول نہیں ملنے جنوں جیڑی شے دی لوڑ ہے منگ لو ہن منگ لو پر جدوں سونا آوے نا مڑ سارے نوں راضی ہونا چاہیے. سبحان اللہ. جلال الدین سیوطی لکھ دے نے جڑے انے سی انہاں کے سونا مڑ ساڈے لکھیاں آون دے جڑے لولے سی انہاں کے سونا مڑ ساڈے لے پیر آون دے جڑے لنجے سی سونے ساڈے ہاتھ سیدھے کر جینوں کوڑ سی او یا اللہ ساڈا رنگ سونا چکر جینوں فالج سی یا اللہ مینوں بھی ٹھیک چکر جیڑا گونگا سی ہو سکے یا اللہ مڑ مینوں بولن دی طاقت عطا چکر. لوکی منگدے گئے رب دیندا گیا جڑیاں سکیاں جاڑیاں نو بھی بول پیاں مڑ سونا جو آوے سونے سانوے کری مڑ ساویاں چکر اسی مڑ جوانی چڑھ کے تیرے سونے دی آمد تے اسی بھی جشن منا. سبحان اللہ. آج پتیاں جو انجن دی جومنا ہے تو ساڑھا پتہ ہے ہی کوئی نہ مڑا سا کی جومنا ہے رب انہوں نے نمیں پتے دے چھنجے. سبحان اللہ. بے شک ہر شائع حسن وسن لگئی روڑا پائے گا دیں تے رات دا دیں آکے یا اللہ میرے آمن دے میری بھی ٹور بن جاوے رات آن دی نانا نانا سونا تو آپ پہ آکے نہ مانگ لو میرے آمن دے سونے نو میری ٹور بن جاوے. جبریل امین آکے سونا ایک کے سوالی دو انہیں دیں آن میرے رات آن دی میرے یہ تو پائے روڑا گیا یا اللہ باقی ساری کائنات نو تو ہر شے ونڈی ہے ہر کسے لے لئیے دیں تے رات دا روڑا میتھو نہیں مکدا ہے آپ پہ مکالا. سبحان اللہ. سونے رب نے آکھا جا یہ تو مسئلہ ہی کوئی نہیں تو دینو آکھتا ہی نویں مبارک ہوئے رات نو آکھتا ہی نویں مبارک ہوئے دوہاں نو سونے دی برکت مل سی. سونا کیویں کر کے سمجھاواں فرمایا جدوں میرا یار آوے گا رات جا رہی ہوے گی دن آ رہا ہوے گا دوہاں دا ہی کھاتا پورا ہو جائے گا. سبحان اللہ.
اللہ اکبر بالآخر وہ گڑیاں آ گئیں سونا محبوب آ گیا اللہ اکبر آیا کیویں دا صورتحال بنی حضور دی امی جان فرماندیاں نے جڑیاں کول نے وہ بھی فرماندیاں نے کہ سونے دے آن دا ویلا ہو گیا جدوں محبوب دی آمد دا ویلا ہو گیا اے بیبیاں فرماندیاں نے جڑیاں حضور دی امی جان دے کول نے آکھدیاں نے اسی ویکھنیاں حیران ہو گئیاں میں جڑی رات ہنیری ہوندی او چاننی بن گئی وے اسی ڈرن لگ گئیاں وجہ کی وے کہندیاں نے جڑے آسمان دے ستارے سی اننے قریب آ گئے اسی ڈرن لگ گئیاں کہ ساڈے اوتے نہ ڈگ پون ستارے بھی بولے سونیا تیرا یار جاندا ہے پیا سانو اجازت عطا کر دے تیرے سونے نبی دے گھر دا طواف کریے تیرا سونا محبوب آوے اسی بھی نوکر بن کے سلام پیش کریے سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق جاری اللہ اکبر ساری کائنات کی خوشبوئاں کھلر گئیاں چانن پھیل گئے رب نے سورج چند ستاریاں دا بھی نور بتا دیتا حضور دی امی جان فرماندیاں نے محبوب دی تشریف آوری فرماندیاں نے خارج منی نور میرے وچوں ایک واری نور خارج ہویا جدوں میری نظر پئی تے میں ویکھیا سونا سجدے وچ تے اللہ کے دعا پہ کر دینے ربی حبلی امتی میرے مالکا میری امت دی بخشش فرمائی سبحان اللہ یہ آئی سونے آئے نے امت دی فکر لگی وے اللہ دی بارگاہ وچ امت لی دعا پہ فرما دے نے حضور دی امی جان فرما دیا نے رواج ہوندا میں بچے پیدا ہوندے نے سوٹ بنا کے رکھی دے نے کدے دادکیاں دیاں عورتاں پواندیاں نے کدے نانکیاں دیاں عورتاں پواندیاں نے اللہ اکبر کوئی نواندی ہے کوئی شرما پاندی ہے کوئی جناب علی بچے نو صاف کر دیے آندی ہے تے وکھرائی رواج سی ایتھے نہ ناڑو کٹن دی ضرورت وے حضور دا ناڑو ہے ہی نہ مریدہ نے حضور علیہ السلام نے سونا نور دا سوٹ بھی پایا ہویا وے سفید رنگ دا جناب علی سونا سوٹ سونی چادر وچ لپٹے نے سونے محبوب نو سرما بھی لگیا وے سونے محبوب دیاں زلفاں بھی ساوریاں نے سارا دا سارا محبوب ایویں لگدا وے تو ہے عین نور تیرا سب غرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے آئین نور تیرا سب غرانہ نور کا سونا دریائے وحدت دے اندر دریائے نور دے اندر نہ کے آ گیا سونا سرما لگیا وے سوٹ پایا وے سونا بن سمر کے آ گیا عورتاں کٹھیاں ہو گئیاں پھپھیاں دیاں نے بڑا سونا وے چاچیاں ورگا وے ادھروں نانکیاں دیاں عورتاں کہندیاں نے بڑا سونا وے نانکیاں ورگا وے رب نے آکھیا جبریل ذرا جاویں تو دس کیا میرا محبوب کیویں دا وے جبریل امین آ گئے آکھدے نے اکھاں عین اللہ زبان لسان اللہ چہرہ وجہ اللہ ہاتھ ید اللہ لب شفاعت اللہ سر تو پیرا تو یہ سارا ہے حبیب اللہ اے سونے رب دا محبوب ہے اللہ دا حبیب ہے اے سونا جیڑا آ گیا وے اللہ اکبر توجہ میرے وال کرنی ہے ہن جناب علی چٹے رنگ دا بدل آ گیا سونے نو وچ لکو لیا سونے نو لے کے غائب کر لیا تھوڑی دیر تو بعد بدل پھر آ گیا ماں دی میرا دل گھبرایا ایڈا سونا میرا کدے وگ گیا آوازاں آن لگ پیاں گھبران دی لوڑ نہیں ہے اے سونا سردار کائنات دا ساری کائنات دے وچ سونے نو پھر آیا وے کائنات نو وکھایا وے آ سونا وے جنگ صدقے کائنات بنی جنگ صدقے کائنات بنی ہن سونا آ گیا
हुण सानू जिहड़ी गल सोचनी चाहिए, अकल च रखनी चाहिए, वो ये वे कि सोना आया ते सोने ने रब कोलों उम्मत दी बख्शिश मंगी ते सजदा करके मंगी ते सोने सानू जाच दसी, मेरे उम्मती हो जदों रब कोलों कुछ लेना होवे पहले सजदा करो, रब अगे सर झुकावो, सुभान रब्बी अल आला दा नगमा गावो, फिर रब दे अगे झोली फैलाओ। रब ना नहीं करता, रब ना नहीं करता। इस करके मेरे दोस्त मरना सारे हैं ते सानू चाहिए कि जेडे 24 घंटे साडे गुजरते ने कुछ असी जांच भी करिए। ये गल ज़हन में रखो, जदों नूर पीर दे वेले बंदा जागदा वे ते कर लवे वुजू ते वुजू करके कुरान पाक पढ़ना नहीं भी आउंदा ते फिर कीए चाह के चुम के अखी ते ला के सीने ते रख के ते जफ्फी पा के गल बस इतनी च कर, सोनिया मैं बंदा सीधा सादा वा, मैनू पढ़ना नहीं आउंदा पर ए मैनू पता तेरा कुरान मुठ तू लेके अखीर तई सारा सच्चा है, सारा हक है, नूर रहमत शिफा है। और जनाब अली अई हथा ते लेके जाग सोना है जेड़ा तेरा कमड़ा रमड़ा बंदा है ना, इस कुरान दा वास्ते मेरियां धीयां नूं भी नेक बनावी, पुत्रा नूं भी नेक बनावी, मेरे मां बाप दी भी बख्शिश करी ते सोने मैनू हराम तो भी बचावी ते हर भैड़े काम तो बचावी ते सोने ओ मुड़ जिस मौत नूं मिला ना ते मुड़ मैनू कलमा भी नसीब करी। हुण तू मैनू ये दस, तेरे बूहे ते कोई गवाडी आ जावे ते वड्डा सारा जुर्म च माफ करना है ते जदों रब दी बारगाह च नूर पीर दे वेले कुरान हत्थां ते लेके दुआ मंगसे, जरा दिल ते हाथ रख के दसो और रब हर शै नूं करना की है? रब नूं तो किसी शै दी लोड़ ही काई नहीं, मंगना तेरा काम है। वो रब वेख तेरियां जोड़ियां सुभान अल्लाह, अल्लाहु अकबर, सोना कुरान, पाक कुरान, अल्लाह अकबर, एडा सोना, एडा सोना। एक तरीकी गल चकरा, एक सैयद अली हजवेरी लाहौर वाले सोने दाता पाक रहमतुल्लाह तआला सुभान अल्लाह, आप दी कशफुल माजूब दी गल चकरा। कशफुल माजूब विच लिखदे ने कि लोहार ने भट्ठी ताई विच लोया रखिया, गरम होया, जिसे अंगारे वांग रत्ता हो गया, हुण दिल कीती कि सन्नी नूं फड़ के ते इहनूं विचों कढ के ते मर्जी दा ढाड़ा एडू बंदा हुंदा पिया बाजार विच ते है हाफिज़े कुरान ते अखां तो नबीना है, ओ बेली अपनी मौज विच पढ़दा हुंदा है कुरान पाक, इदों लोहार हाथ चाया भी सन्नी फद्दा लोया कट्टा, उधरों कुरान दी तिलावत आवाज आई ते ओदे तवज्जो कुरान लो गई। हुण जदों तवज्जो कुरान लोई ते सन्नी दी बजाए हाथ सीधा अग दे विच ते लोहे नूं फड़ के कटिया बाहर, हुण ओ अंगारे वांग रत्ता है, सड़दा बड़दा लोया ओ हाथ दे विच, ओ बेली मुठ च लेके बैठा है ते तवज्जो कुरान अल्ले सुनी जांदा है सुभान अल्लाह। ओ पढ़दा पढ़दा लग गया अगां ते जदों दी आवाज आनी बंद हो गई ते लोहार दी तवज्जो आई वापस ते जनाब वेखिया भी हाथ च अंगारा है ते सड़दा नहीं, वजह की है सुभान अल्लाह। उमें जनाब अली अंगारा फट के कशफुल माजूब विच लिखिया है, बाजार विच आ गया, आंदा लोगों खड़ो हो जे, ओ मेरी गल सुनियो जे, लोग इकट्ठे हो गए, आंदा आ वेखदे पे जे आ अंगारे वर्गा लोया, उन्हां का वेखदे पे आ, उन्हां का गल अज समझ विच आ गई, ओ जिंदी तवज्जो कुरान लो जावे ना इथों दी अग साड़दी है ना उथों दी अग साड़दी सुभान अल्लाह बेशक। ते सैयद अली अजमेरी पाक फरमांदे ने रब नूं दी ये गल एडी चंगी लगी, अल्लाह ने वली अल्लाह बना छड़िया, अल्लाह ने वली अल्लाह बना छड़िया। हुण अंदाजा कर, गौर कर कि कुरान अल तवज्जो कर लवीए ते रब केड़ा राजी हो। और सादे तरीके नाल समझा देवां, ये तरीखी गल है, मदीने शरीफ दे विच एक गरीब रहिंदा सी
تے ایک راندا سی امیر سی یہودی تے غریبڑا سی مسلمان اوندا کوٹھا بھی نہیں ہے چھپری والا تے او بیلی دا کوٹھا بھی چنگا حویلی بھی بنی تے دروازہ بھی لگیا ادھروں کر کے ہنیر نو چڑھن دے تے مسلمان ڈر گیا کہ میرے کو دولت اور تو ہے نہیں پر قرآن ہے تے جے می چنگا وس گیا تے ہنیر چنگا مچھر گیا تے وقت قرآن پاک تے کٹا نہ پوے ایک دے بھیج نہ جاوے تے گواڈی نو آنا تو رات دی گھڑی امانت رکھ رہا تے سوکھتے میں لے نہیں سا بوا کھڑکایا انہوں اگر بے لیا رات دی گھڑی جیا قرآن پاک رکھ دیں تے سوکھتے میں لے نہیں سا انہوں نے کہا کوئی گل نہیں میں رکھ لینا گواٹی سمجھ کے رکھ لیا دروازہ لایا تے ہٹیا قرآن پاک کوڑ گاراڑی کچھ دیئے ایک ہی لئی بنا ہے ہو سکا گواٹی آیا سی تے انہوں نے قرآن ہے تے او آئے موسم بدلیا ہے تے صبح عبداللہ علیہ سے انہوں نے کہا بے بیڑا ایک گالت دس میں دیکھیا انہوں مسلمان چمدے پڑھانے تے رات انیرا ہے تے کدہ نے تے کوٹھا ہے او کیڑا کوئی دیکھنے پہنے گالت شریکے دی ہے نا انہاں دا اور مذہب ہے اپنا اور ہے اپنا ایڈا قرآن نال جیڑا جٹا تے ہے نہیں پر او کیڑا دیکھنے پہنے آج راتی بلاپا بھی چوم کے دیکھیے کا پتہ لگے قرآن دیندہ کی ہے لہ جناب علی ان عالم فاضل نہیں ایک کوئی مفتی نہیں قرآن دے کاری نہیں حافظ نہیں گل پیار دی رہے اللہ اکبر توجہ میرے والے گل پیار دی رہے ہن یہودی عورت جناب یہودی مرد لے میاں بیوی نے ہن چمنا شروع کیتا کدے بندہ لے لیندا ہے چم کے اکھیاں تے لاندا ہے کدے بیوی کہندی ہے کدے رات مک نہ جاوے میرا وارا ہی او مینوں دے قرآن چم کے سینے نہ لاندی ہے قرآن چمیندہ پہ آئے یہودیاں دے گھر دے اندر کدے او چم دیئے کدے او چم دائے رب نے جدو منظر ویکھیا میرے قرآن دیاں عزتاں پیاں ہوندیاں نے اپنے محبوب نہ رابط ہو گیا سونے آؤ ذرا دربار وچوں نکلے مزار وچوں نکلے نا آ تماشا تے ویکھ سونے آ قرآن دی عزت کیویں پئی ہوندی ہے پیار کیویں پیا ہوندا ہے او دوویں چمدے سو گئے ایک دے سینے تے قرآن رہ گیا ویکھیا تے ویڑا نور نال بھریا وے سونا قرآن والا کلمے والا محمد عربی آ گیا وے دوویں پوچھدے نے وے سونے آؤ سانو تیرا نام نہیں آوندا تو ہے کون پر تو سونا بڑا وے سونے میلاد والے نے آکھیا میں قرآن والا محمد وا تسی قرآن نال پیار کیتا وے رب دا ڈر وے تانوں کلمہ وی پڑھان آیا وا تے کلمے والا محمد تانوں زیارت وی کران دوما نے کلمہ پڑھیا اللہ اکبر حق جاری دوما نے کلمہ پڑھیا سونے دی زیارت کی تھی او تو بیلی بھی آ گیا بیٹھے ہو دیو ساڈا قرآن پاک دے اگو بیلی آدھا سناتنا گال کر حوصلے نہ تیرا قرآن کوئی گھنا لگتا ہے آئے آئے تیرا کوئی بہتا لگتا ہے انہیں اگر آبے تو اڈو قبضے کروں لگتا ہی ساڑھا تیرا کی جیڑا ہے رو کے آنا جناب علی آنا جدوں دے گیا سی ادوں تے کچھ نہیں سی لگتا جدوں لین آیا ہے ادوں سب کچھ ہی لگتا ہے انہیں کیا وجہ کی وے گل کھل کے دس ہو سکتا تینوں کی دساں جڑی رات گزری ہے بڑی سہانی رات سی یہ ساڈے لئی معراج دی رات سی قرآن والا سونا سانو زیارت بھی کروا گیا سانو کلمہ بھی پڑھا گیا اندازہ دیکھ جاج تے کر تو میں نو ایک نکی جی گال کار اے نکڑا جیا کمرہ ہوئے نکڑا جیا ایڈو ایک وچ ہوندہ ہے بلب ایڈو سارا تے جیسے وہ باڑ پاؤندہ ہے چانن ہو جاندہ ہے سارے کمرے وچ آئے تے ہون ذرا اندازہ کر جڑی قبر دی ہنیری کوٹھڑی ہونی ہے جے وچ قرآن والا بلب روشن ہو گیا
اوے اندازہ تے کر اتھے چانن دا حال کی ہوئے گا. اے بلپو دا تا جناب علی تھوڑا جا چانن ہے، محدود جا چانن ہے، پر جڑا قرآن دا چانن ہے مشرق مغرب شمال جنوب سدرت المنتہا تو تا تو سراتیں ساری رب دی بنائی ہوئی کائنات، سارے رب دے بنائے ہوئے عالم، ہر پاس چانن قرآن. چانن تے مڑا پا سونے واتا ہے نا، مڑو ایمیں مڑا پا مچلے ہو جانے آئے تے ایمیں جان کے کرنے آئے. سورا پنو ساری ہے کہ کربلا دے اندر کی ہویا تے کربلا محلہ دے اندر اے مینو دس جڑی آخری رات سی تے صبح ساریاں شہادتاں ہوئیاں سی تے آخری رات ہوندہ کی ریا ساری رات. کربلا محلہ دے اندر جناب علی ہر خیمے میں چوئی کوئی آواز، او قرآن دی تلاوت دی آواز ہے، جنہیں مکھیاں دے چھتے وچو بھن بھناٹ دی آواز ہوندی ہے. ہر خیمے دے وچو جناب علی قرآن دی تلاوت دی آواز. 3 دن دی پیاس بھی ہے، جناب علی بھوک بھی ہے، غریب الوطنی بھی ہے. اللہ اکبر. اے جناب علی فوجہ دا گھیرا بھی ہے. صبح شہادتاں بھی ہونیاں نے، گلاں ساریاں سامنے نے، تے ساری رات قرآن پڑھیتا رہے. جدوں صبحی شہادتاں ہویاں میرے امام پاک علیہ السلام دا سر انور شہید ہویا. ہون جناب علی جسم مبارک کربلا دے اندر سر مبارک نیزے دی نوک تے، ہون ذرا مینوں دس نیزے دی نوک تے میرے امام قرآن پہ پڑھ دے نے، تیرے امام قرآن پہ پڑھ دے نے، ساری امت دے امام قرآن پہ پڑھ دے نے، میرے پاک نبی دے نور نظر قرآن پہ پڑھ دے نے. اندازہ کر مولا حسین دی قرآن نال محبت کتنی میں. سار نیزے تے تھڑ کر بلاوے پھر بھی حسین قرآن تو جدا نہیں، قرآن حسین تو جدا نہیں. تو جی اسی بھی میرا سونا دمی نال اٹھی کھڑو گئے گاراڑی کو پھلکا تا پا بڑی ڈانگ نال مانگ لیں ٹکر پکایا ہی ٹھگڑی نہ دھوتی ہوئے تو بڑا مچھر نہیں آیا پا. تھوڑی جئی کمی بیشی ہو جاوے سالن چ لون وقت گھٹ ہوئے تھے اکھی بھی کھائینے آئے ڈیلے کٹنے آئے. تو تمہیں نوے دس تو جے نور پیر دے ویڑے یہ جو گھر آڑی ہے، یہ جو زندگی دی ساتھی ہے، ان دے وچ جو نسل چلنی ہے، اس جو ساری زندگی تیرے نال نہ رہنا ہے. تو جے نور پیر دے ویڑے جس سوڑیاں بانگا ہوندیاں نے تو جے ان دا ہاتھ پھد کے تے پیار نہ رکھیں نی اٹھی نہیں او میری زندگی دی ساتھی اٹھ آپ بانگ ہوندی پئی رب لو بلاوا آ گیا ہے. پتہ لگے نا تینوں پیار ہے تو جی ان دیا کھول جاوے تو آکھے وہ میرے سر دے سائیاں میرے سر دے تاجا. وہ تو اٹھی میں نا اور تینوں پتہ ہے نا مرنا بھی ہے قبر اچھی جانا ہے. کچھ ایتھو لئی کر لئیے آٹا اٹا گون لئیے تو کچھ قبر لئی بھی کر لئیے اتھے بھی لوڑ ہونی ہے دوواں پاسے ہاتھ مار لئیے. اتھو تا جڑی بیوی کارڑے نو چ جگاوے اور بندہ بیوی نو چ جگاوے تے حدیث کی آندی ہے حضور فرمایا اگر جونے مارے ہاں نہ جاگے ہاتھ بے کے ای پولا جیا پیار نال چھٹا مار اور نکیاں نکیاں وچوں کنیاں تے چوہے تے پھوار منہ تے ڈگے تے ایک دوے نو انج کر کے جگاویں. فرمایا قیامت والے دن ساری دنیا ویکھے گی منہ چودھویں دے چن وانگ چمکدا ہوئے گا. لوگ پوچھیں گے آسمانی بڑی سونی ہے اب بندہ بڑا سونا ہے. عرش دے پردیاں وچوں آواز آوے گی اے ایک دوے نو اٹھائیندے سی نماز لئی تے پانی دے چھٹے مار دے سی اس لئے مینہ دے چہرے نو آج حسن دا. اور اگلی گل توجہ کری تھوڑا جا اثر بڑا ہوتا ہے. تینوں میں لگ جائے نا ساٹھ ہے وٹا تا کہ کانڈ تے جو کوئی رکھے نا ٹکور چکرے تو کچھ بندہ وال ہو جاندہ ہے. تتے وٹے دا اثر ہو جاندہ ہے. توجہ میرے حل کرنی ہے تتے وٹے تیل چوتے
مریے تو کچھ اثر ہو جاتا ہے، مانس چکریے کسی شادی تو اثر ہو جاتا ہے۔ ہون بڑا میں ہیڑو جی پیار نہ پوچھ سکنا، جیڑا بندہ نور پیر دے ویڑے رب دیتی ہے تھی تے ہے رب دی رحمت تے ان تے ہاتھ سر تے رکھ کے تے متھا چوم کے پیار نہ نماز نیچے جگاوے، کوئی اثر نہیں ہونا۔ اثر ہو سی یا نہیں؟ 10 مہینے اثر بڑا ہو سی، بڑا اثر ہو سی۔ یہ پیرا سکولے جامن لگے دے پہلے پہن نو صد کے لب کے سر تے ہاتھ رکھ کے پیار کر کے تے پہن کو دعا لے کے جاوے، اثر بڑا ہو سی۔ اور اثر انجو سی اے جڑا سچا پیار ہے، ستھرا پیار ہے، اجلا پیار ہے۔ اللہ اکبر، ساڈا آل رسول نال جڑا پیار ہے، جڑا تعلق ہے، اللہ اکبر، اے سچا پیار ہے، سچا پیار ہے۔ سانو کوئی آکھیا سید دی ذات ہے، یا گولی چل یا سید لوائیں کر کے تریٹا ویک، اسی اکسائیں ایک گولی نہیں ساری میگزین مار جگاری چوٹپا، پر محمد دی آلن ساتھ ہوئی نہیں دکھی اساں آنکھ جھکا کے دیکھنا ہے، ہاتھ چوم کے دیکھنا ہے۔ یہ سچا پیار ہے۔ جب بیٹی نو سچا پیار ملے، دھی نو سچا پیار ملے، بہن نو سچا پیار ملے، یہ دا ایک اپنا اثر ہے۔ خدا دی عزت دی قسم ہے، پھر کوئی وقت نہ بے غیرت، کوئی بے حیا جتنی مرضی کوشش کرے، دھی مر سکتی ہے، بہن قربان ہو سکتی ہے، نہ پیو دی پاک ڈگن دین دی ہے، نہ پھرا دی عزت رو رکھ۔ سانو تو نہیں لگتا جا کے چھڑیاں جب جی میں ساڑیاں ہیں نہیں۔ تسی میں دسو نا، سارے بیٹھے ہو، میرے کوڑ بھی ہیں، توڑے کوڑ بھی ہیں، میں نے بھی رب بیٹی دیتی ہے، اللہ اکبر، تے میں نام ہی بڑا سوچ سمجھ کے رکھیا ہے، اللہ اکبر۔ کوئی رکھتا ہے نور فاطمہ، کوئی رکھتا ہے کنیز فاطمہ، کوئی کچھ کوئی کچھ، میں سوچ کے میں کہا نام بھائی ایڈا وڈا تو نہیں رکھیں گا، میں تو یہ تھا نیوہ ہو کے رکھسا نالین فاطمہ، یہ سیدہ تیری نالین دی بارگاہ وچوی اگر میری دھی قبول ہو گئی تو پیو دا بھی کم مر گئی۔ اللہ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، غوثیہ، خطیب اہل سنت جناب محترم قاری محمد اختر زمان اتاری۔ سونا تشریف فرما، اینج کر کے مائی وڈیری عمر دی آ گئی کہ سونے نے اینج کر کے دیکھیا کہ مائی آئی ہے۔ میں ساتھی تقریر پہ کرنا، عربی بارتا نہیں پڑھنی ہے، توجہ۔ اینج کر کے سونے نے دیکھیا نا کہ مائی آئی ہے، تو سونے نے سیاتا اے تو وہ ہے، اے تو وہ ہے جڑی علیمہ سادی امینو دودھ پیوانی۔ عمر کتنی ہے؟ 25 سال۔ بیاہ ہو گیا خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، بیواہ بھی ہوئے بندے دا، بیواہ بھی ہوئے عمر بھی ہوئے 25 سال، ان دیا تو مٹورہ ہی بدل جاندیاں نے، نظرہ بھی بدل جاندیاں نے، ان دا جناب علی لبو لہجہ ہی بدل جاندہ ہے۔ اللہ اکبر، پر میں صدقے جامع سونے آ تیری عظمت تو محبوب نے دیکھے آئی ہے۔ امام الانبیاء علیہ السلام نے دیکھا میری ماں آ گئی، اے ماں وہ نہیں ہے جنہیں نہ خون دا رشتہ ہے، ماں وہ نہیں ہے جنہیں پیٹ وچ رہے نے، نا نا نا، یہ تو دودھ پیان والی ماں، او تا ماں سیدہ آمنہ پاک۔ محبوب دی نظر پہ توجہ میرے والے، فقام علیہ النبی صلی اللہ علیہ وسلم، سونے نے اٹھ کے ماں دا استقبال کیتا۔ مقام اے مسجد اقصی وچ حضور آ جان، سارے نبی اٹھ کے کھڑے ہو جان، سفر معراج شروع ہو جاوے، ساری کائنات کھڑی ہو جاوے، پر جے ماں آ جاوے تے مصطفیٰ کھڑے ہو جان۔ دس تو تے میں کیڑے باغ دی موڑیاں، کیڑا تیرے تے میرے وچ ہے گا جیڑا ماں آوے تے اٹھ کے استقبال کر دوئے، میرے پاک نبی دی سنت تے عمل کر دوئے۔ نہ میرے دوست اسی پیچھے نو جا رہے ہیں، اسی جناب برباد ہوندے جا رہے ہیں۔ حضور اٹھ کے کھڑے ہو گئے، استقبال کیتا تے زبان وچوں کی نکلیا، فقال
रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम उम्मी उम्मी उम्मी। उम्मी दा मतलब होता है मेरी माँ, मेरी माँ, मेरी माँ। एक बारी नहीं आख्या मेरी माँ, सोने ने तराए बारी आख्या मेरी माँ आ गई, मेरी माँ आ गई, मेरी माँ आ गई। मुड़े नहीं आख्या मंजी लाओ, ये नहीं आख्या फलानी शह नहीं, मोटिया तू रहमत वाली चादर लाई बस तला हारिदा आहो मां दे कदमां विच बिछाई है। फजाला सत अलैहि मां दा हाथ फड़िया उत्ते बिठाया। सोना नबी कोल होके बह गया। तवज्जो मेरे वाल करनी है। बह के पूछया अम्मी किवें आई है, खैर है? मां ने अगवा आख्या जदों पुत्र पूछे ना अम्मा खैर है, तबीयत की हाल है, किवें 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 दे हालात ने, जदों पुत्र इंज पूछण ना तो मुड़ मावां दा भी दिल करदा है कि दुख सुनाइए। मावां दा दिल तो भरे बंदे ने ते पक्के बंदे ने, पुत्र पूछदे नहीं भी अम्मी तेरा हाल की है। अल्लाह अकबर। पूछना चाहिए जनाब अली बीवी दा भी हक बनदा है, ओनू भी पूछ, पर अम्मा दा भी कुछ हक बनदा है, इनू भी पूछ। ओदे हर ईद ते नवां सूट भी लै देना, गल्लां भी सुननियां, दानत ही लवावनी, चूड़ियां मर्जी दियां, सूट मर्जी दे, जुत्तियां मर्जी दियां, 2000 बला जड़ी मड़ेंदियां ने वो भी मर्जी दी। ते अम्मा जी ए एडे साबिर लोग ने, तू इतवार बाजार चू लै लिया में मठड़ा जिहा सूट मसे जिहा अदोरी ना ले जावी। मुड़ा की अम्मी आ तेरे लिए लियांदा है, अब्बा जी तेरे लिए लियांदा है। इन्हां दी जुबान ते शिकवा नहीं होना, इन्हां बेइज्जती नहीं करनी। ए खुश हो के तैनू सीने नाल ला के आखन पुत्रा भला हो, पुत्रा भला होवी। अल्लाह अकबर। तवज्जो मेरे अल कर, तवज्जो मेरे अल कर। ये जनाब अली कोई वीडियो ही नहीं है, तवज्जो मेरे अल सिर्फ तुहानू समझाण लई सिखाण लई ये अर्ज पिया करना वा, मैं तकरीर करना वा, जैसे वापस जाना वा। तवज्जो मेरे वाल विचू चिटड़े चिटड़े विचू मणे कर लेना वा। घर दी खुश हुंदी है मैनू दे हुए मगर चिट्टा जवाब है आप दे प्यो नू दे सजाए पढ़ाया सामया आया जान शामिया। खुदा दी इज्जत दी कसम है, मैं कराची पढ़ रहा सी, मैनू मेरे अब्बे दा फोन गया, एक बारी मिल जा मैं इतने महीने हो गए नहीं। मका अब्बा जी 1100 किराया लगदा है आवन जावन दा, रेल गड्डी दा। उदों साहिवाल तू आवन जावन दा 1100 लगदा, 5.5 तू 8। अब्बा जी मैनू मुड़ो पै जा सी ते मेरे अब्बे मैनू जेड़ी उदों गल कीती हाली दिल ते लिखी हुई है। अल्लाह अकबर। मेरी शादी होई होई मैं करूं मणे सारा कुछ, अब्बे आके कमले मिल जावे 1100 तेनू प्यो चले। अंदाजा ते कर, तवज्जो ते कर। ए मां प्यो दा इंज दा दिल होंदा है। असी तो ना ने आयशा नहीं पे प्यो देंदा, आए नहीं पे दे। तू डांग भी खा के लेना है, तू पैर चुम के दा प्यो आखसी खोई दी बेड़ी बोल, प्यो दी जान नहीं हाजिर है। मंगा ना लग पाना, कोई मुंह तो बना मंगा ना। प्यो नू अखी भी खा के मंगना है, डांगा भी खाना है, थाना भी खाना है, झुकना है प्यो दे अगे ना। मेरे दोस्त इंज ना कर। ओ प्यो नू चुम, मत्था चुम, पैर चुम, मुट्ठी भर। अल्लाह अकबर। ते तू गल कोठे दी करना है, तू गल दरख्त दी करना है, तू गल वंड वडाइये दी करना है। ए ओ प्यो है, अगर तेरी जान बचती होवे ते प्यो दी जान जांदी होवे। इस दौर दा प्यो भी अज भी जान पुत्र ते वारण लई कुर्बान सीधा। हजूर खड़े हो गए, मेरी मां गई चादर विच भी किवें आई अम्मी जी। पूछया सोना जदों मुड़ तुसी आए, मुड़ तुहानू पता ते बदल किवें वसदे आ, गा बड़े उड़दे आन। मुड़ सोना तुसी आ गए, वो मुड़ कोई ने वसे बदल, कोई ने जनाब अली ओ गा जमे, खुश्क साली केत साली परेशानी। मैं कहने सोने नू दस्सियो नहीं है कि बरकत अले मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आया है मां नाल बीतदी पई है। हुण हजूर ने नहीं फरमाया मेरा अपना ब्याह होया है, मेरे अपने मुआमलात ने ना। अम्मी तू बहु। हुण पहले तो सोने ने चादर बिछा के खड़ो के इस्तकबाल करके मां कह के मां नू उच्चा चकीता। हुण हजूर फरमाया तुसी अम्मा नहीं बहु ते मैं आप दी घर वाली नाल सदा करना।
تے ساڈے کول کوئی بیوی دا مشورہ چ کرے تے اسی نے کوئی بندہ یہ تو رن مرید ہویا تے ڈرپوک ہویا اے نہ ترے چوں نہ 13 چوں کوئی بندہ ہے تے نبیاں دا نبی سونا محبوب اپنی بیوی نال صلاح کرن پہ جاندے حضور نے دسیا تسی جیڑے بھی پھنے کھاؤ جیڑے بھی عقل مند ہو ایک ٹائم ہوندا ہے بندہ بھول بھی جاندا ہے وہ گھر والی نال مشورہ کیتا کرو یہ کوئی بھیڑ بکری نہیں ہے کسی دی دھی ہے کسی دی بہن ہے مشورہ کرو حضور نے بیوی نال مشورہ کیتا میری ماں آئی ہے میں کچھ دیوں گا اگو مڑ گھراڑی بھی کوئی عام تا نہیں نا سیدہ فاطمہ زہرا پاک سلام اللہ علیہ دی امی سی انہوں نے کہا سونا تواڈی ماں لگ دی ہے مینوں سمجھاؤ میری کی لگ دی ہے حضور فرمایا تیری سس ہے تو وہ دی نو ہے سونا تسی تو دے ہی رہندے ہو تو سن دیتی رکھنا تواڈی تو منادت ہے نہ دے ہی رکھنا تے جی اج مینوں چھٹی چدے ہو تے اے نو سس والا بھی حل ہو جاوے اج تواڈے گھر کولوں چانن لینا ہے ساری کائنات نے اج میں نا آپ دی سس نو دے دواں سونے نے کہا چل تینوں چھٹی دے دا ہن جناب علی کی دیتا توجہ میرے والے فآتتھا 40 شاتم وبعیرا 40 بکریاں سبحان اللہ ناڑ جڑی نچے کدے نہیں شریف طبیعت ڈاچی سبحان اللہ کہ میری ساس جڑی ہے نا اتے چڑھ کے سفر کر لیا کرسی تے 40 بکریاں ہن میں ہیڑو جیاں تواڈے کول پوچھ لواں اگر کوئی پوچھے نی حلیمہ اے نو مرچون آئی تے اپن دیسی زبانے چاہ کے اسا کروا گا منہ تے چاٹ مرساؤں نہیں نو نانے بھی آکے تو مینوں دیاں تو ہی بات ہے دیاں تو ہی بات ہے تے جدوں دی دی ہوئے شادی تے جے پیو نو سد کے تے ماں سد کے تے کول بوا کے تے متھا چوم کے تے سینے نہ لا کے تے نال اے گل سمجھا کے گڈی وچ بواویں نی دھیے جنی دیر تو ساڈے کول سی اسی تیرا ماں باپ تو ساڈی تھی ہن تو جاندی پئی ہے اگلے گھر تے جائے تینوں پوتر سانبھ کے تے گبرو کر کے تے ساری عمر کن دتا ہے ہن جیسے اوتھے اپنے اوتھے تیری ماں بھی ہو تے تیرا پیو بھی ہو ہن میں دس جدو ماں باپ ایک گل سمجھا کے کرنی ہے تے مڑ جا کے سنگ نہیں کھڑکنا تے طلاقاں سانو نہیں ویکھنیاں پونیاں مڑ دھی جدو سمجھ کے جانا ہے تے پیڑا دے ہونا ہے تے بڈڑی ساس پراتی چانی آٹا گنن کن او سگو پھاد لینی ہے نا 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 میں آپ دی ماں نو بلا گنن دینی ہن دھی آ گئی ہن ماں منجی تے بوے ہتھوں جاڑو پھدے پڑھنا پھدے خدمت کرے تے مڑ خدا دی عزت دی قسم ہے موڑے بٹڑیاں بڑیاں غیرت مند ہوندیاں نے موڑو سکنا ہے نہیں جے مڑ این گل ہے نا جے مڑ دھی بنو ہے نا ہن تو باو تے میں تیری خدمت کر دے اللہ اکبر میرے کو ایک سکول ٹیچر آ گئی سکول ٹیچر کاری صاحب نا آج نا جیڑا ہدیہ لینا ہی لالا تویت چنگا دینی میں کہا 10 میرے کی شادی ہو گئی تے انہاں دی ایک چور پرناون والی راندی ہے ان دی میری نہیں بندی کیویں ان دا پا وڈی وے تے جاوے میں کہا جی ٹھیک ہے بنا لینے تو بھی تو باؤ میں گھر نو کے چاہ بنائی انہوں بسکٹ کھوائے پانی پیوایا جیسے کام تھوڑا جا ٹھڈڑا ہویا میں کون ایتھے باؤ ہن میں کہتے ہیں میں دساں سچی گل ہے 10 میں کہنا تو اینج کام کر ایک پھیرا ان جیسے مارے نا میری مرضی چکار تے مڑ میں تیری مرضی دا طویل چپڑے او سکے 10 تیری مرضی اسی میں کہا وعدہ کے وعدہ میں کہا جیسے تو جامن لگیا باویں شیر سے بند لئی جاویں تے باویں ڈبا مٹھائی دا لئی جاویں اے تو لائے کے جانا کہ جی میں اوتھے جیسے اپڑ گئی لائے کے جا کے مڑ کی کراں مگر مجھے سے گھر جاویں نا سارے تو پڑے اونوں لبیں جینوں کڈوں آئے آکے لب کے کی کرا مگر لب کے انہوں سینے نہ لا کے انہوں چمی پیار کرے آکے میں جیڑا دیاڑی دیو تھے رہی ہیں نا بڑی اوکھی رہی ہیں نی بین میں تیرے کن ادھر پئی سی میں تیرے کن مٹھی آئی بھی لیا نہیں ہے میرا تو دل نہیں لگا اللہ آکے موڑ مگر موڑ تو انہوں آکنا بھی آج جاپا روٹی کٹھیاں کھاونی ہے
रोटी ओदे नाल खावी आके मोड़ मखन धम्मी नाल जैसे उठी ने ओनू की गल है कोई तेरी थिगड़ी धोण वाली है कोई कपड़ा धोण वाला तज भैन नू मैं धो के देना तू जेड़े दे उत्थे कटने ने ना दा दे कटे हफ्ता कटे तू उनदा प्यार कीती रखना तो दी खिदमत कीती रखनी जैसे तू उस तेरा तवीत बनया ओ वाकई ओ कमड़ी बला मेरे मगर लग के उस उमे उमे चकीता हुण जेड़ी ओ आई हुण जिंदी आई पर जाई बिरा दी समानी ते इंज प्यार कीते ते शायरी लाएगी ते चुमिया ते रल के रोटी भी खवाई हो सके हुण गल सुन या अपनी दोस्ती खत्म या अगा तो मैनू काम नहीं कराना मैं तेनू काम कराना तू बैठिया रहना मैं बहन नू करके ते अगू आशा रख उस जनाब वाली रोटी भी अगू कपड़े भी इस्त्री करके उठी मुंह धोला नाला सारा दे खिदमत जैसे वो तू आई मकन हुण सुना तवीत तेरा बनया हो सके हुण तवीत दी लोड़ ही हो सके सवाद ही एडा बन गया है जेड़ी गल तो समझाई है मौज ही एडी लग गई है वेली बैठी रहनी है तो खिदमत हो की किवें समझावां सोने नूं लैके हलीमा सादिया गई ए वक्त की जरूरत में जेड़ी गल्लां मैं करना मैं को कमड़ा नहीं आ ओ जनाब अली हलीमा सादिया लेके गई ते एक अगे धी सी हलीमा सादिया दी उनदा नाम सी बीबी शीमा हुण सोने जदों उस मां दा दूध पीता ते उनदी जेड़ी बच्ची सी ओ सोने दी बहन लगी हुण चोरी दा रवाज ये सी आपको आपे बाल चा लेने जैसे काम तो वेले होना कठड़े हो जाना एक आखना मेरा बिरा केड़ा सोना दूई आखना चुप कर नहीं मेरा बड़ा सोना है हुण हराना वाला तो ना काई बहन आंदी है मेरा बिरा कोड़ा है उन्हें निके निके चाहे होने नाले झूले देने नाले लोरियां देनियां नाले मुकाबला होना हरना किसे भी ना आज बीबी शीमा नू लद्दा बिरा ओ भी मुहम्मद पाक सल्लल्लाहु हथां ते चाह के जदों वेखिया ना ते जब जब अपने छिपरे ना मुंह लको लिया सीने ना ला ले ते भज वगी आज पता लग सी हड्डू रोज ड्रामा बने हुंदा मेरा सोना आज पता लग सी कि बिरा सोना गई अल्लाहु अकबर ज़ियाउन नबी शरीफ वाले में लिखा है ये जनाब अली सीरत इब्ने हशाम वाले में लिखा है जिस वेले गई अगू मुकाबला लगा खड़ा तंदूर तत्ता खड़ा मेरा सोना जिंदा मिडड़ू जी आओ भी आके मेरा सोना है जिंदा कालड़ा हो आके मेरा बड़ा सोना है हुण जनाब अली इदू आगे दी शीमा लेके सोने ते जदों सोने नू लेके आ गई अल्लाहु अकबर आंधी चुप करो नहीं वो चुप कर गई आंधी मैं अपना वीर लेके आई हुण वेखना भी तुसी वे फैसला भी तुसी करना वे तवज्जो मेरे वाल करनी वे ए वेखना भी तुसी वे फैसला भी तुसी करना वे सारियां कुड़ियां हैरान हो गईयां ए किवें दा वीर लेके आई है जदों इंज करके पर्दा हटाया ते सोने महबूब दा मुखड़ा नंगा होया ते नूर दियां लाटां निकलियां खुशबुआं फैलियां सारियां कहंदियां ने तू सच्ची वे साडे वीर तो नहीं सोने तेरा वीर सोना तू जित गई तेरा वीर सोना इहो जिहा कदे अखां ने वेख्या ही नहीं सी हुण जदों बहन ने वेख्या ना कि मैं तो मैदान जित गई सोने मुहम्मद पाक दे सदके मैं तो सारियां तो वध गई उवें करके खुश हो के लोरी भी दी ते रब अगे दुआ कीती सोना जिवें मैनू इहदा बचपन विखाया ही ना मैनू इह सोने मुहम्मद दी जवानी भी विखावी इहदी सरदारी भी विखावी रब ने दुआ नू कबूल कर लिया वेड़ा गुजरदा गया जदों सोने ने मक्का छड़िया मदीने आ गए उत्थे जहाद शुरू हो गया काफिर अगों ते मुसलमान मगे वो बच्चे जड़ा कलमा पढ़े हुण बीबी शीमा दा विवाह हो गया सी मदीने दे कवाड़ किसे बहनी च बस्ती च किसे नू पता ही नहीं सी उन्हां नाल लड़ाई हो गई हजूर दे गुलामां दी ओ हार गए कैदी बन गए हजूर दी बारगाह च पेश हो गए पीछा सनिया गया बंदे फदी गए ने हुण पैसे लाया छुड़ाइए उन्हां कहा भाई सारे दरवाजे ते दसो जिंदे फदीजे ने इतने इतने पैसे दिओ वो बंदा बेली आके ऐलान करता है तुसी इतने पैसे दो तुसी इतने दो जदों बीबी शीमा दे दरवाजे ते आके ऐलान कीता ना ते बीबी शीमा पूछा वे दस ते सही अपने बंदे किन्ने फदे ने उन्हें कहा मैनू कहानी समझ नहीं है मक्के विचों एक आया है ओदा नाम मुहम्मद है ओदी फौज ने अपने बंदे फदे ने
यादां पिछलियां आ गईयां सुभान अल्लाह कि मुड़ मेरा वीर तो जवानी चढ़िया होना है, सरदार बनया होना है। ते बीबी शीमा ने आखा वे रहन दिओ, वे पैसे नूं रहन दिओ, तुसी मैनू लै चलो। जे मेरा वीर होया ना ते मुड़ तुहाडे कैदी छड्ड दे सी। उन्हां गाडू चंगा पैसा तो जान छुड़ी चल। बीबी शीमा आ गई, इंज मजमा लग्या है, सहाबा करम नंगियां तलवारां लेके पहरा दे रहे ने, जंग दे हालात सी, कैदी सामने खड़े ने, हजूर मसरूफ बैठे ने। इधरों बीबी शीमा भी आ गई, बड़े नखरे ना आखिया वे राह छड्डो वे। उन्हें कहा बीबी अगे नहीं जाना। आंदी है क्यों नहीं जाना, तुसी लगदे कि हो मेरे मुहम्मद दे सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हें क्या अगे नहीं जाना, इजाजत नहीं। हजूर मसरूफ ने फरमाया तुहाडा ताल्लुक कदों दा है? कोई कहंदा मैनू साल होया है कलमा पढ़िया, कोई आंदा मैनू 6 महीने होए ने, कोई आंदा 5 साल होए ने। आंदी है तुहाडा ते कल दा ताल्लुक है, मेरा मुहम्मद अरबी उदों दा लगदा है जदों मेरे हत्थां दे झोले लैंदा सी। मेरा ते उदों दा वीर लगदा है। रस्ता छड्डो, सोने ने आवाज सुन लई, कोई औरत है जेड़ी मैनू वीर आखदी है। हजूर ने फरमाया राह छड़ दिओ, राह छड़ दिता। बीबी शीमा आगे आ गई। ये जनाब अली चश्मे फलक ने वेख्या, नबियां दियां रूहां भी करीब आ गईयां होणगियां, हवावां रुक रुक के वेखदियां ने पईयां। तमाशा लग गया, भैन आ गई, फिरा खड़ो गया, हाथ फैला ले, सीने नाल ला लिया, मत्था चुम के हजूर ने फरमाया नी शीमा बहन किवें आई है? नी शीमा बहन किवें आई है? आखदी है सोनिया मैं कैदी छुड़ान आई हां। फरमाया छोटा जिहा कम सी, पैगाम गल देंदी, सनेहा गल देंदी, मैं कैदी रिहा कर देंदा। हाथ जोड़ के आंदी है सोनिया सिर्फ कैदी नहीं सी छुड़ाने, सोनिया मैं दुआ मंगी सी, तेरी जवानी भी वेखनी सी, तेरी सरदारी भी वेखनी। ऐ बहन दी कदर होंदी पई, अल्लाह अकबर, है बहन दी कदर पई होंदी। हजूर जेड़ी बहन नु कोई पूछता नहीं सी, ओनु इज्जत अता कर रहे। सुभान अल्लाह। फरमाया कैदियो आजाद हो, मेरे बुए ते बहन आई है, तुहानू आजाद कीता बगैर पैसे तो। पर फरमाया तुसें जाना नहीं। सोना ठीक है नहीं जांदे। 3 दिन बहन नु रवाया, 3 दिन ते सोना नबी बाजार में जाके बहन ले पसंद करके कपड़े ले आंदे, मंडी तो एक डाची भी ले आंदी खरीद के, तोहफे तोहफी। तीसरे दिन हजूर ने ओ कपड़े बहन नु पवा के तैयार करके ऊंटनी ते पवा के ऊंटनी नु उठा के फरमाया हुण ऊंटनी अगे के चलेगी, कैदी पीछे पीछे चलणगे। लोग पुछदे जाणगे कौन है, तुसी दसदे जाओ जे ए मिलाद वाले मदीने वाले मुहम्मद दी बहन है, पिरा दे बूहे ते गई सी, पिरा ने कदर नाल टोरिया है। रोटी थोड़ी भी होवे ना, रिज़्क थोड़ा भी होवे, वो घर च प्यार होवे, सदूक होवे, एक दूसरे नू जी करीवे, लगदा है घर जन्नत है। ते रिज़्क जितना भी होवे ते एक दूसरे दा मुंह ना भवे, लगदा है घर दोज़ख बने है। सुभान अल्लाह। तुसी मैनू सद के मिलाद शरीफ वाले दा जिक्र सुनदे पए हो, हुण तुहानू चाहिदा है कि काई गल तां मेरी मन्नो ना, सोने दे सदके मावां नू भी दमी तू जी होवे, प्यो दी भी इज्जत होवे, भैणां नू भी बिरा प्यार करें, ते प्यो धियां नू प्यार करें, ते कल नूं धियां नू इंज वेखना है, भैणां नू इंज वेखना है, टिका के वेखना है, नजरां जमा के वेखना है, तसल्ली नाल वेखना है। उन्हां दा फोटो दिल दे फ्रेम विच आ जावे। जदों बेटी दा फोटो इत्थे आ गया, बहन दा फोटो इत्थे आ गया, इत्थे आके पक्का हो गया, इंज पक्का हो गया, मुड़ नजर भावें जैंदी भी आवे, तस्वीर अपनी दी नजर आवे, इवें समझिया मिलाद वाला भी राजी है, अरश वाला भी राजी। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, मसीह आले सुन्नत। अल्लाह अकबर। तवज्जो करनी, असी सोना गडवा धो के मझ दा दूध चोइए, सोना गडवा धो के सुथरा, हाथ भी धो लइए, थान भी धो लइए, मुड़ कपड़े नाल पूंछ भी लइए, सुथरा करके दूध चो के लिया के रखिए। बहुता नहीं, पाइया नहीं, किलो नहीं, एक सिर्फ चूहा, एक कतरा ओदे विच पेशाब दा डिग पवे, इंज दिल ते हाथ रख के दस ना मैनू अपने ज़मीर तो पुछ के कोई है आपां चो जेड़ा पीवण दा नाम लवे?
ایک قطرہ ڈگا ہے وچ حرام دا تے سارے گڈوے تو نفرت ہوگی نہیں پینا تے جی اسی اے سمجھ لئیے کہ چار چفیرے جڑا ساڈا نظام چلدا پیا ہے کسے دی لکڑ بھی نہیں چانی کسے دا اتنا بھاڑا بھی نہیں وٹنا کسے دا اتنا بھون توڑی بھی نہیں چانی کسے دا اتنا حق بھی نہیں کھانا کسے دا اتنا سارا بننا بھی نہیں وٹنا کسے دا اتنا سارا گنا بھی پھن کے نہیں چوپنا کسے دی ایٹی ساری مکئی دی چھلی دا دانا بھی نہیں کھانا ایک دانا بھی نہیں کھانا چھلی تا دور دی گالے تو جس ویلے ساڈے اندر اتنی صفائی آ گئی غیرت آ گئی کہ کسے دا حق چوہے جتنا بھی نہیں کھانا اس تو بھی کھانا ستھرا ہو چوہا دے وڈا اشاریے جتنا بھی نہیں کھانا تے خدا دے عزت دی قسم ہے جدوں اسی ایڈے ستھرے ہو گئے مڑ نہ کوئی مدینہ دور ہے نہ کوئی مدینے آڑا دور ہے مڑ سونا مہربانی چکر سی مڑ زیارتہ بھی ہو جاسی سونا صد بھی لئی سی سونا خواباں چ بھی زیارتہ کرا سی تے سونا مڑ قبر وچ بھی آ جاسی پر اسی ستھرے تو ہوئی ہے سونا تو بیلی ہے ستھرے دا کیونکہ وہ آپ بھی ستھرا تے بیلی بھی ہو دے ستھرے تے سانو چاہیدہ ہے کہ ستھرے ہو جائے اللہ اکبر حدیث ادھتے غور کریں میں جا رہے ہیں کسی دی تی بہن آ رہی ہے یہ حضور دی حدیث ہے پاک نبی صلی اللہ علیہ وسلم میں نو پتہ تو لگ جانا ہے کہ کوئی عورت آندھی پئی ہے حضور فرمایا تو آنکھ نیوی کر لا آنکھ نیوی کر لا تے کوڑو دی لنگ جا تیری نظر نہ پوے فرمایا تیرے اندر اگر ہے نا ایمان دا کلو اللہ چکر سے 2 کلو تیرے اندر ایمان ہے 50% تے رب چکر سے ڈبل 100% اور کام کتنا ہے کہ تو دس صحیح تھوڑا جا دل تے ہاتھ رکھ کام کتنا ہے کہ آنکھ نیوی کرنی ہے تے نفع کتنا ہے جتنا اندر ایمان ہے اللہ دورا چکر سے ڈبل اے تا ہے نا نقدو نقدی فائدہ اس سے ویڑے ایمان ڈبل تو جیڑا دعا فائدہ ہے او اے وے او فائدہ مرسن ہوندہ رانا ہے جدو اساں کسی دی دی پہن دا حیاء کرنا ہے ساڑیاں دا حیاء ہوندہ راسی اسی نہیں ویکھنا ساڑیاں نو کوئی نہ ویکھ سی یہ ساڑی آنکھ پھرنی گرنی ہوئی تے مڑ کسی دی آنکھ ساڑیاں بھی پھر جس اللہ اکبر غور کر فکر کر سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا میلاد ان توجہ میرے والے کرنی ہے اللہ اکبر غور کریں فکر کریں پاک محبوب علیہ السلام دی تشریف آوری لوکی میلاد منان دے لیں میں 2 گلاں کر کے جناب اجازت چاہاں گا توجہ میرے والے سیال کوٹ ضلع دا واقعہ ہوئے کتاباں دے اندر بھی لکھیا ہوئے اخباراں دے بھی چھپیا سی عورتاں کٹھیاں ہو گئیاں دیاں بہناں کٹھیاں ہو گئیاں صلاح کی تھی آپاں تیار ہونیاں ماں ساوریاں تے جانا ہوئے تیاری ہوندی وے ماپیاں تے جانا ہوئے تیاری ہوندی وے کوئی شادی ہوئے آپ بڑی تیاری کرنی ہما شہر بازار جانا ہوئے بڑی تیاری ہوندی وے ہون جناب علی مہینہ آ گیا میلاد دا سونے دے میلاد دا مہینہ میں ہون آپ تیار شہر لئی نہیں ہونا ساوریاں پیکیاں شادی لئی نہیں ہونا نانا ہے تے سونے دی محبت وچ کپڑے پانے نے سونے دی محبت وچ وضو کرنا ہے سونے دی محبت وچ اے جناب زیور پانا ہے سونے دی محبت وچ ایک حویلی وچ کٹھیاں ہو کے قرآن پڑھنا ہے سونے دے پیار وچ نعتاں پڑھنیاں نے سونے دے پیار وچ بے سونا راضی ہو جاوے قبول کر لے وہ کٹھیاں ہو گئے سونے دا ذکر شروع جائے ڈاکو آگے بندوقاں نے دلی اندر بڑے آئے ہوائی فیرنگ کی تھی عورتوں نے ڈر جس ان جیڑی نعت شریف پڑھ دی پئی آئی انہیں آگے میں کھڑو گئے فیر کی تھی جاندے نے پھٹک کے چھڑی جاندے کیویں آجے انہاں کے اسیہ توڑا سونا لوینا سبحان اللہ او ہون جیڑی پڑھ دی پئی آئی نعت ڈٹوں ہو کے سونے دی نعت او زگے تے لین بناؤ جوڑی کر سونے دے نعت منگی جاؤ تے آج سونا لئی جاؤ سبحان اللہ اللہ اکبر اس جوڑی کی تھی جب مجھے تمہیں پتا ہے مجھے ایڈے ایاڑے تک کوئی نہیں ہوندے جوڑی جو نے کی تھی انہوں اللہ اللہ کے بیچ سٹیا جوڑی پڑی
سارا سونا دے لاؤن لے جاؤ نکل جاؤ سانو سونے دیا گلاں کر سبحان اللہ او بیلی نکلے جیسے دروازے تے گئے نا وہ تو موڑا پہ آئے اگے آیا سینہ تان کے بندوقاں آئیں کر کے بندوقاں آئیں سیر نیمڑے شرم تو جھکے ہوئے اکھاں وچ آنسو تے ہاٹے آئے انہاں کہا ہن کیویں آئے ہو آئے آپ دا سونا پیا نے اسی سونے دے میلاد دا صدقہ توبہ کر لیں سونے دے میلاد دا صدقہ سی توبہ کر لئیے آج تو بعد اسی کسی نو لٹنا نہیں سانو تو سونے دے میلاد نے لٹ لیا ہے اے اخباران دے چھپیا سی کتابوں میں واقعہ موجود ہے اللہ اکبر ضلع سیالکوٹ دا شہر ڈسکا ہے او دا واقعہ ہن سانو میں تو کی سبق ملے کہ جتھے سونے دا ذکر ہوئے تے کوئی مولوی دردڑا ہوئے تے گلاں سونے دیاں سونیاں سمجھاوے سکھاوے تے وہ رب دیاں رحمتاں ہو جاندیاں نے اندر والا بیلی سیدھا ہو جاتا دوسری گل اللہ اکبر میں پڑھ رہا سی کہ ایاڑی سی کمڑا رمڑا آپاں سال بعد میلاد کریں ہیں وہ ہر چند دی 12ویں تے کرائی کھڑو بیلی گیا مار گیا قبر فرشتے آگے 10 تیرا رب کون بندہ سیدھا سے ڈر گیا انہیں کہا میں کوئی نہیں پتا انہیں کہا تھی تسی بڑا پوچھ لیں تیرا دین کہہ رہا کہ تو انہوں میری سمجھ نہیں ہوں گی میں کہا میں نہیں پتا فرشتے کوڑی گئے جس میں جناب علی عذاب نیڑے آیا تو بیلی اور ڈریا ادھر میں ایک آواز آئی آواز بڑی سونی آئی محمل ملائکہ فرشتیوں رک جاؤ کچھ نہ آکھو جدو سونے پاک نبی علیہ السلام دا ڈر آ گیا فرشتے رک گئے حضور فرمایا گل کیویں انہاں کہ سونیا جیڑا سوال پوچھنے آندا مینوں کی پتا حضور فرمایا رک جاؤ پہلے مینوں پوچھ لین دیو حضور نے فرمایا تو وہی بندہ ہے جڑا ہر سال نہیں ہر چند دی 12ویں تے میلاد کراندا سی انہیں آکھیا جی میں وہی ہاں فرمایا مڑ سوالاں دے جواب نہیں دیندا آندا سونے اگے میں ڈر گیا سی ہن میرا سائیں آ گیا ہے ہن انہاں نوں آکھو پوچھی جاون میں دسی جانا سبحان اللہ کی سانو سمجھ آئیے کہ جے سونے دے پیار تے ذکر وچ اسی بہ جانے آئے تے سونا ایڈا راضی ہوندا وے کہ قبر وچ بھی مڑ سونا آ کے اودی مدد کردا جی اللہ اکبر اس کر کے ہندوؤں دا لڑکا انہیں ویکھیا وے مولوی صاحب بولی جاندے نے تے بندے بیٹھے نے سر سٹ کے تے دیکھاں وی کھڑکن ڈیاں نے وہ بھی پچھڑے ہو کے بیٹھ گیا کہ میں بھی اج ویکھ لواں مسلمان کر دے کی سبحان اللہ ہن جدوں سونے دیاں گلاں سنیاں سونیاں تے چنگیاں لگیاں تے اتوں محفل مکی تے انہاں لنگر ونڈے تے بیلی رجیا انہاں کہا تے کام ہی بڑا ودیا سبحان اللہ اے تو دو رسواد لیندے نے رجدے بھی ہیں تے سونے دا ذکر بھی او دوے تے سانجرے آ گیا آج کنائی نہیں میلاد سبحان اللہ انہاں کہ آج بھی ہے آج تے مارا لے بھاگی جا او بیلی اڈو ہیڑ گیا میلاد گھر دیاں بڑے ترلے مارے بڑے دوتے لایا وہ نہ کھڑا نہ ویواہ کی تو نہ کھڑا بٹڑا ہو گیا اولاد جوان ہو گئی پڑھ لکھ کے نوکریاں لگ گئی او میلاد تے ٹریا نام ہوئے دا چھوٹو رام ہون جناب علی آج کو تاپڑا ہویا طبیعت ڈھلی ہوئی اپنے کمرے چاہ کے لمحہ پیا تے گھر والی نو آواز مار کے آندا جلدی نہ آئی وہ آئی خیر رہی ہو سکا میں آج مروں گا سبحان اللہ ہو سکا موڑ ہو سکا گواہ ہو جا جن دے میلاد تے جاندہ سو سونا آگے آئی انہیں آکھا کی آکھ رہے میں نے سونے آکھا چھوٹو رام گلہ چنگیاں نہیں ساری عمر میرے لنگر کھاتے نہیں میرے میلاد تے گیا ہے ہن ہندو مرے گلوارا نہیں کھاندی جان لگیاں کلمہ تو چپڑ میں جانا میرا خدا جانے بیلی نے کلمہ پڑھیا روح پرواز کر گئی پترہ نو سنے آگے آگئے ہن رواج ہے غریب ہندو مرے لکڑی جیویں دیاں لبیاں اتے سٹیاں مٹی دا تیل پایا ساڑیا سوا چائی گنگا چ بہا دیتی کم ہو گیا اگر کوئی ہندو وڈیرا ہوئے امیر کبیر تے مڑ سنوبر دیاں لکڑی تے دیسی گیو تے تسلی نال ساڑنا اون بیٹے سی او دے پڑھے لکھے انہاں لکڑی منگایا دیسی گیو منگایا اتے چھوٹو رام نو سمایا آگ لائی
ہر شے سڑ گئی پر چھوٹو رام اویں مسکرائی جاوے ماں نو سدیا کیا روڑا کیے ابے دے سڑن دا پروگرام ہی کوئی نہیں اگلے بابے تو دیر نہیں سی لیندے اینو تا ارگا بھی نہیں آئی ماں کیا مینوں اگے یاد بھول گیا سی عورتاں آ گئیاں رش پائے گیا میرے ذہن وچوں گل نکل گئی اے لکڑی نہ کھپاوو ایویں تیل نہ واوو اے سڑیا بھی نہیں انہیں سڑنا بھی نہیں انہیں کیا وجہ کیے انہیں کیا وجہ ہے وے میں گواوا انہیں مینوں واج ماری ہے واج مار کے اللہ کی دیا نے جڑا مسلمانہ دا نبی ملاد آڑا اوہ نو آ کے کلمہ پڑھا گیا ہے زیارت بھی کرا گیا ہے انہیں کیا موڑ اے تا نمارا پڑھ گیا اے موڑ اپنا تا نانا رہا ہونے اس تو جان کی میں چڑھائی ہو سکے سوکا کا میں پرندے ہو ملاد آڑے نو چھوڑ چڑھاؤ او لگے گئے ہاں بھائی آج ساڑا پیور آ جاؤ انہوں نے کیوں اے تو اڈے نبی دا کلمہ پڑھ کے مرے آئے انہوں جناب علی نعرے مارے رتی منجی کٹی تیار کی تھی یار دی سیج جا کے چھوٹو رام نو اتے رکھیا موٹیاں تے جھوٹے دیتے گلاں کھلر گئیاں ہزاراں لوگ آگے مڑ مڑ کے نوایا خوشبواں لائیاں کفن پوایا اتے کلمے دا می وسایا لوگاں نے زیارتہ کی تیاں جناب علی چہرے تے نور دیاں لاٹاں جدوں قبر وچ رکھیا پھر اتے قرآن پڑھیا پتہ لگیا جناب علی ہندو بھی آ جاوے حضور دے ملاد وچ رب دے رحمت دے نال حضور دے صدقے او دا بھی سبب لگ جاندا وے تے اسی تے مڑ بھی مسلمان آئے باویں گناہگار آئے سونے نال پیار وے جننے آئے ہو سونا سارے تے راضی ہو اس کر کے میرے دوست ایک تے غلطی نو مننا چاہیے تے جڑا نہیں مندا نا وہ مڑ آکڑ جاندہ ہے وہ اللہ رسول نو چنگا نہیں لگتا ایک تا میرے کو غلطی ان دی میں معافی منگنا اللہ سونا میں بخشے تو تسی بھی چا بخشو ربیع النور شریف ہے مصروفیت ہے میں نہ راتی ستا نہ دین ستا سفر ہے انج کر کے مجبوری بن جاندی ہے تلہ کالے لوگ نے گھنٹیاں دے حساب نہ ٹائم وڈی جاندہ ہے تے میں کوشش کرنا بھی چلو نیند قربان ہو جاوے سونے دے پیارے جو ہوٹ پواں ہڈیاں پیڑ ہو لین پر کوئی بات دعا نہ کرے کہ میں صدیا آیا نہیں اس کر کے جٹ واتا گاٹا ہو جاندہ ہے تو اسی میں نے اڑی کیا تو انہوں پریشانی ہوئی اے میاں آئے ہاتھ جوڑ کے معافی اللہ سونا رحمت کرے تو اڈے تے میں راضی ہاں تو اسی پیار نہ سنیا محبت کی تھی تے وستے رہو تے سونے دے پیار وچ جیندے مردے رہو تے تو اڈیاں نسلہ میں قیامت نہیں سونے دے پیار وچ اگا اگا ٹوریاں رہن تے گزردیاں رہن تے جیڑیاں تو اڈے دلہ میں جائز دعاواں نے اللہ ساریاں پوریاں کرے ان میں دعا منگسا تو اسی آمین آخری بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی امام الانبیاء والمرسلین سونے پاک اللہ سونے پاک محبوب دا صدقہ جتنے آئے نے مرد آئے عورتاں آئیاں سارے دا آنا قبول کر تے سارے دے رحمت کر بیماران و شفا دے تے بے اولادان و اولاد دے تے اولاد آلے دی اولادان و نیک بنا تے مالک جینا دا ہاتھ تنگے تو رزق وچ سونیا برکت چپا سونیا جڑے لڑے ہوئے نے انہوں نے رسا چا مالک جڑے بے چین نے انہوں نے چین دے جینا کوڑ گھر نہیں انہوں نے گھر دے جینا گھرم وچ جوان اولادہ نے ماں پہ انہوں برابر دے نیک رشتے عطا کر سونیا سانو جیندیاں جیندیاں بکھا سونا مدینہ سونیا مہربانی فرما اسی گنہگار ہیں شرمندہ ہیں توبہ کرنے ہیں سونے دے ملاد دا صدقہ ساڑھے گناہ معاف کر ساڑھی توبہ قبول کر سونا سانو نماز دی بھی توفیق دے تے قرآن پاک نو ویکھن تے چمن تے زیارت تے پڑھن دی بھی توفیق دے تے سانو ہر طرح دے حرام تو محفوظ کر ہر طرح دے نجائز کام تو نافرمانی تو محفوظ کر سانو چنگے چنگے کام کرن دی توفیق دے تے خاص طور تے اس گھر وچ رحمتاں تے برکتاں دا نزول فرما سونے اپنے محبوب دا واسطہ ہی اگلے سال اس تو بھی ود کے تیرے یار دے ذکر ہونا مالک و مولا جتنے آئے نے سارے دیاں جوڑیاں رحمتاں نال بھر دے تے سونے جڑی سارے تو وڈی دعا ہے وہ اے ہے کہ جس ویلے ساڈے مرن دا ٹائم آوے تے مڑ سونا سانو کلمہ نصیب چ کری تے سونے دی زیارت نصیب کری فصلی اللہ تعالی علی خیر خلق محمد
RF Studio, Movies, Mobile, Sound and Digital Mixing Lab, 203 रोड अड्डा खिदरवाला। मोबाइल का तसल्ली बख्श काम किया जाता है। वीडियो फिल्म DVD और CD पर करवाएं। फुल HD कैमरा से मूवी बनवाएं। महफिल, शादी, सालगिरह, जलसा, DJ प्रोग्राम, स्कूल प्रोग्राम पर साउंड, मूवी और स्टिल फोटोग्राफी के लिए तशरीफ लाएं। प्रोप्राइटर मोहम्मद आशिक, मोहम्मद आरिफ, मोहम्मद आसिफ, कैमरामैन मोहम्मद नवाज। RF Studio, Movies, Mobile, Sound and Digital Mixing Lab, 203 रोड अड्डा खिदरवाला।